بسم الله الرحمن الرحیم. اللہ تعالیٰ میر فتح بروئی کے عمر جی سعادت نصیب فرمائی واپسی تے ان کے عمر جی مبارک دین دل ان دی تڈے تے حاضری تھی بٹائی تو چے تڈے ونجے تنجے کے کھلی کھی کارن پائے بھاکر بھائی پی جو وے جو وہارن نکی طلب تام جی رگو پانی ڈھکو پیارن کاتوں کوہاڑا کی نکی رگو محبت سان دا مارن جے کے سچی دل سان سارن تن کے جائیں ڈھن چی میں میر فتح بروئی اساں جو بھائرن جڑو دوست ہے ماں چوما جے وقت گھرایو تے ہلیا ایندا سے ماں فلن کے مچایو تے ہلیا ایندا سے اے میڑ خوش جا تے روزانو ڈسوں پیا لہڑی جے سولی تے سدایو تب ہلیا ایندا سے تو چیو پہنچو اچھی پہتو آیا واٹ تے تنور ہو پچی پہتو آیا ان محفل میں غم نہ کر میر فتح توڑ تے بہرحال بچی پہتو آیا اللہ تعالیٰ سبنین کے مکہ مدینہ کی حاضری نصیب فرمائے کعبے جو طواف نصیب فرمائے زمزم جو پانی نصیب فرمائے مدینہ پاک محبوب جے روزے تے حاضری نصیب فرمائے وما توفیقی اللہ